بسم اللہ الرحمن الرحیم۔ ساڈے چڑھدے تے لہندے پنجاب وچ اج وی ویلنے دی ثقافت زندہ ہے، جیندا کم گڑ بنانا ہے۔ اج تہانوں اسی اس ویڈیو وچ وکھاواں گے کہ گڑ کداں بندا ہے۔ سب توں پہلے گنے نوں ویلنے چوں گزاریا جاندا ہے، رس کڈھیا جاندا ہے تے جیہنوں پنجابی چ اسی روہ کہنے آں۔ پرانے وقتاں وچ ویلنے تے جوگ لائی جاندی سی، پر جدت آ گئی ہے۔ جوگ دی جگہ تے اج پیٹر انجن لایا ہویا ہے تے پیٹر انجن لایا جاندا ہے۔ روہ یا گنے دے رس نوں ویلنے توں لیا کے کڑاہ وچ پایا جاندا ہے تے کڑاہ نوں اک مخصوص چلھے تے رکھیا جاندا ہے، جس نوں چنبہ آکھیا جاندا ہے۔ چنبے وچ گنے the waste جیہڑا بندہ لا رہیا ہے، اس نوں جھوکا آکھیا جاندا ہے تے جھوکے دا کم ہے کہ اوہ اگ نہ بجھن دیوے، اگ نوں اوہنے بلدا ہی رہن دینا ہوندا ہے۔ تے ہن روہ ابالے کھان لگ پیندی ہے تے ایتھے اک سیانا تجربہ کار بزرگ ہوندا ہے، جیہڑا کہندا ہے کہ ایہدے وچ ہن ابلدی روہ وچ مٹھا سوڈا یا سکلائی پاؤ، جیندا کم ہے کہ اوہ اس پتھ تے نکھار لیاندی ہے۔ کڑاہ توں اگے کڑاہی آ جاندی ہے تے کجھ علاقیاں چ ایہنوں توی وی آکھیا جاندا ہے تے کجھ علاقیاں چ اس توی دی جگہ تے اک دوسرا کڑاہ وی رکھ دتا جاندا ہے، جیندا مقصد ہوندا ہے کہ نویں روہ لیا کے ایہدے چ رکھ دتی جاوے تے جیہڑا فیول ایتھوں گزر رہیا اوہ ضائع نہ ہووے، ایہہ گرم ہوندی رہوے تاں جے دوبارہ ایہنوں کڑاہ چ پایا جاوے تے جلدی پتھ تیار ہو جائے۔ کڑاہی یا توی، اس توں اگے لمبی آ جاندی ہے، جیندا کم ہے دھوئیں دا اخراج کرنا ہے۔ تے اس طرح ایہہ دھواں تہاڈے سامنے تسی ویکھ رہے ہو کہ دھوئیں نوں باہر کڈھ رہی ہے۔ اک پورا اک پروسیجر ہے، پورے کارخانے دا کم ایہہ کر رہیا ہے۔ ویلنا جتھے گڑ بندا ہے، ایہہ تہاڈے سامنے تنوں چیزاں نظر آ رہیاں نیں، کڑاہ، کڑاہی تے لمبی۔ اس طرح ایہہ لمبی دھوئیں دا اخراج کردی ہے تے کڑاہ دے وچ پتھ تیار ہوندی ہے تے پتھ تیار ہون توں بعد اگلا جیہڑا پروسیجر کی ہوندا ہے، اوہ تہانوں اسی دکھانے آں اگے۔ لو جی، روہ جدوں ایہہ شکل اختیار کر لیندی ہے تے اودوں اک سیانا بندہ جیہڑا اتے موجود ہوندا ہے، اوہ ایہدے وچ آکھدا ہے انہاں نوں کہ ایہدے وچ سروں دا تیل پایا جاوے تے سروں دا تیل جیہڑا ہے اس دا کم ہے اس دی خوشبو نوں ودھانا۔ گڑ دی خوشبو جیہڑی ہے دور دور تک جاندی ہے تے اک بہت ہی پیاری خوشبو اس گڑ چوں آن لگ پیندی ہے۔ تے اوہ سیانا بندہ اور نال والے جیہڑے اتے کم کر رہے نیں، انہاں نوں کہندا رہندا ہے کہ ایہدے وچ ایہہ جیہڑا چھاننی ہے، اس نوں ضرور ماردے رہو۔ اگر چھاننی نہ ماری جاوے تے جیویں تلے اگ بل رہی ہے تے اوہدی وجہ توں ایہہ پتھ خراب وی ہو سکدی ہے۔ ایتھے آ کے اک جیہڑا سیانا بندہ ہے، اوہدا بہت بہت زیادہ کم ہے تے اوہنوں بڑی توجہ ایتھے دینی پیندی ہے۔ جدوں سیانا بندہ مطمئن ہو جاندا ہے کہ پتھ ہن جیہڑی ہے بالکل تیار ہو گئی ہے، گڑ دے قابل ہو گئی ہے، اوہ نوجواناں نوں کہندا ہے کہ اس پتھ نوں باہر کڈھو۔ جس برتن چ ایہنوں باہر کڈھیا جا رہیا، جیہڑا لکڑی دا برتن ہے، اس نوں گنڈ آکھیا جاندا ہے۔ ایہہ ساری پتھ جدوں تیار ہو جاندی ہے، گڑ دی سٹیج دے نزدیک آ جاندی ہے، ایہہ ساری پتھ نوں اس گنڈ دے وچ جلدی جلدی کڈھیا جاندا ہے، کیوں جے اگر کڑاہ وچ ٹھر جاوے تے سڑ سکدی ہے۔ سڑن نال گڑ دا ذائقہ خراب ہو سکدا ہے، گڑ کوڑا بن سکدا ہے، یا اوتھے ہی پتھ جیہڑی اوہ بالکل کسے کم دی نہیں رہ سکدی۔ اس طرح جوان ایہنوں باہر کڈھدے نیں۔ باہر کڈھن توں بعد ایہدے وچ کھرپا ماریا جاندا ہے۔ کھرپے دا مقصد اس پتھ نوں ٹھنڈا کرنا ہوندا ہے، ٹھنڈا کر کے تاں جے گڑ دی سٹیج چ آوے۔ لکڑی نال اک مخصوص اوزار بنایا جاندا ہے، جیہنوں سپی آکھدے آں، تے اس سپی نال جیہڑا بزرگ سیانا بندہ ہے، اوہ پیسیاں بنا بنا کے اس شاپر دے اُتے پائی جاندا ہے، تاں جے خشک ہو جان۔ تے اس طرح اک پورا پروسیجر توں بعد اک گڑ تیار ہوندا ہے۔ اگر ساڈی ویڈیو تہانوں پسند آئی ہے تے اس نوں ضرور، ساڈے چینل نوں سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو۔ السلام علیکم۔